ورحمة الله وبركاته. الحمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل
بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا إذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. اللہ والو، آج دا عظیم الشان خطبہ جمعہ جس کے اندر الحمدللہ ثم الحمدللہ مالک دی توفیق دے نال
اسی ایک دفعہ پھر حاضر ہوئے، دعا کرو اللہ پاک سب دی حاضری اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ گلہ سنن آئے ہو رب دے یار دیا، اللہ دے خلیل پیغمبر دیا، جناب حضرت ابراہیم علیہ السلام آپ وہ شخصیت نے کہ جنہ دی پوری زندگی بچپن تو لے کے بڑھاپے وفات تک آزمائشاں، قربانیاں اور مصیبتاں اندر گزری ہے۔ اسی سے گھبرا جانے آنا، کو دکھ آوے، کو مصیبت آ جائے، کو پریشانی آ جائے، لاہوریا گھبرا جانے آسی۔ اسی سے صرف اینی جی چیز تو گھبرا جانے آ کہ آج گرمی بڑی ہے، کی جانا جمعہ پڑا۔ سانوں دے اسلام ملیا مفت دے اندر، نہ اساں کو قربانیاں دتیاں نے، نہ ساڑھے تے کو آزمائشاں آئیاں نے، کار بیٹھے ساڑھے تک اسلام پہنچ گیا ہے۔ مگر ایک بات ذہن نشین کر لو، ساڑھے تک اسلام پہنچ دیا سینکڑوں نہیں، ہزاراں دی تعداد اندر نہیں، لکھاں دی تعداد اندر مسلمانہ نے اپنے خون دیا قربانیاں پیش کیتیاں نے۔ مخالفت، دشمنیاں، جلا وطنیاں، موت یا دھمکیاں، عزت نفس نو مجروح کرنا، ایمان والے آنو کیڑا کیڑا ہو غم اور ازمائش اور دکھ جو نہیں پہنچیا، کیڑے کیڑے دکھ دی داستان تیرے سامنے رکھا، اللہ دے خلیل نے نا ایویں تے یاری نہیں لب گئی، اللہ رب العزت دی یاریاں لانیاں بھی ہوتے نہ کو گالے، یاری نبانی بھی ہوتے نہ کو گالے۔ حضرت ابراہیم علیہ السلام نے یاری لائیے تے یاری نبھا کے بکھائیے۔
ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਛੱਡਣਾ ਪਿਆ ਤੇ ਛੱਡ ਦਿੱਤੇ, ਵਤਨ ਘਰ-ਬਾਰ ਛੱਡਣਾ ਪਿਆ ਤੇ ਛੱਡ ਦਿੱਤਾ। ਹਾਏ ਖਲੀਲ ਮੈਂ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਸਾਰਾ ਜਹਾਨ ਵਾਰ ਦਿਆ, ਤੇਰੀਆਂ ਕੁਰਬਾਨੀਆਂ ਅਗਰ ਵੇਖੀਏ ਬਿਆਨ ਕਰਨਾ ਬੜਾ ਆਸਾਨ ਹੈ, ਲਾਹੌਰੀਆ ਸੁਣਨਾ ਬੜਾ ਹੀ ਆਸਾਨ ਹੈ, ਪਰ ਜਿਹੜੇ ਮਰਹਲਿਆਂ ਚੋਂ ਜਿਹੜੀਆਂ ਅਜ਼ਮੈਸ਼ਾਂ ਚੋਂ ਰੱਬ ਦਾ ਖਲੀਲ ਗੁਜ਼ਰ ਗਿਆ, ਉਹਨਾਂ ਮਰਹਲਿਆਂ ਚੋਂ ਗੁਜ਼ਰਨਾ ਬੜਾ ਹੀ ਮੁਸ਼ਕਲ ਹੈ, ਬੜਾ ਹੀ ਮੁਸ਼ਕਲ ਹੈ। ਇਸ ਜਹਾਨ ਅੰਦਰ, ਇਸ ਦੌਰ ਅੰਦਰ ਕੋਈ ਐਸਾ ਬੰਦਾ ਨਹੀਂ ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਇੰਨੀ ਹਿੰਮਤ ਹੋਵੇ, ਤਾਕਤ ਹੋਵੇ ਕਿ ऐसे मरहलिया चो गुजर सके। हजरत जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम जिस वेले तौहीद का ऐलान कर दिता है ना, बाप भी दुश्मन बन गया, जनाब इब्राहीम के 3 भाई सन, चौथे हजरत इब्राहीम सन। रूए जमीन ते हजरत खलीलुल्लाह तन तनहा सन, हर पासे मुखालफत, दुश्मनी, धमकियां, खौफ खतरे दिया साजिशां हो रही सन। कल्ली एक जान वास्ते सारी सल्तनत और सारिया ताकत इकट्ठियां होके सिर जोड़ के बह गई सन। क्यों? उन्हें सारा कुछ भुला के रब नाल यारियां ला रही सन। रब इज्जत भी देंदा, रब शोहरत भी अता करदा, मुकाम ते बुलंदियां भी अता करदा, जो कि हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम अपनी कुर्बानियां की वजह तो हाय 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 किथे याद आईया मैनू गल्लां, किते इब्राहीम अपना घर छड़ गए, बाप छड़ गए, किते वतन छड़ गए तौहीद वास्ते, और किते अपने रिश्तेदार छड़ गए, किते जनाब हजरत खलीलुल्लाह रब ते तवक्कुल करते अग विच रह गए, किते हजरत इब्राहीम ओदी यारी विच 80 साल की उम्र, 83-85 साल की उम्र का बाबा ते रब कोलों तरले लैंदा लुक लुक के, अल्लाह औलाद नहीं दिती, औलाद अता कर दे। रब ने पुत्र दिता, आसमान तो हुक्म आया इब्राहीम इस पुत्र नूं नाल लैके जंगल च छड्ड आया। हाय हाय अजे लाड नहीं वेखे, अजे मुहब्बतां करके चाह नहीं लथे। इब्राहीम ने सोचा नहीं, गिला नहीं कीता, शिकवा नहीं कीता, छड्ड के आ गए। रब ने पुत्र दिता, लाडला पुत्र है और अखां दा तारा पुत्र है। आसमान तो आवाज आउंदी है, इब्राहीम जी रब्बे जलील। फरमाया इनू साडी राह विच सिफा कर दे। फरमाया अल्लाह जी तुहाडा हुक्म है, मैं सब कुछ कुर्बान कर देंगा। पुत्र नू लटा लिया, छुरी जला दी है। आसमान तो आवाज आउंदी है, छुरीए तू चलना नहीं, तुम्बा भेज दिता, ओ जिबा हो गया। मेरे रब नू अदावा एनिया पसंद आईया ने, क़यामत तक वास्ते रब ने
بڑی لگن نال سننا بڑی غور نال سننا آنا ذرا اج رب دے یار دیاں گلاں قرآن دی زبانی سن کے لے جا مولا فرماندے نے فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا ایک باری پھر کہہ دے جڑا قرآن کو سمجھدا پیا تڑپ جاوے فرمایا حضرت ابراہیم علیہ السلام میں گزشتہ جمعے دسیا کہ جناب ابراہیم نے دعوت دا آغاز کر دیتا فرماتے نے اِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا يَا أَبَتِ إِنِّي قَدْ جَاءَنِي مِنَ الْعِلْمِ مَا لَمْ يَأْتِكَ فَاتَّبِعْنِي أَهْدِكَ صِرَاطًا سَوِيًّا سبحان اللہ پروانے ہو ایک قرآن سنتے جایا دے تے جناب ابراہیم دیاں دعوتاں تے غور کرتے جایا دے تے پتہ ہی عمر کنی ہے حضرت جناب ابراہیم دی جدوں دعوتاں پیش کرتے لے پہ 16 سال دی عمر ہے میں آج ہی پڑھتا تھا پیا اس نوجوان دیاں دعوتاں دیکھ کے اللہ ذوالجلال دی قسم اج دیاں دعوتاں حقیر نظر آندیاں سن پئیاں ہائے ہائے میں صدقے جاواں قربان جاواں ارمند نے یا آباتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا یا آبت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا قال راغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک واہجرنی ملیا قال سلام علیک لاوریا قال سلام علیک میرا قائدہ دا ہندر سی اللہ میرے قائدی ازدانی شہید رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹے نے قبر دے کروڑا رحمتہ نازل کر دے میرے قائد نے آکھنا اللہ ایک قرآن کا دائی اے تے انجے جوے موتیاں دیاں لڑیاں ہی پرو چھڑیاں نہیں اللہ ایک قرآن کا دے جدی مٹھیس دا مقابلہ خالص شیف دا ڈراموی نہیں کر سکدا قال سلام علیک سأستغفر لک ربی انہ کان بی غفورا آئے قرآن سن لے ذرا قرآن سن لے تے حضرت ابراہیم علیہ السلام ایک گل تے میں اور بھی تیرے گوش گزار کرنی چاہنا وا اسلام پھیلیا پیار نال پھیلیا محبت نال پھیلیا نفرت نال اسلام نہیں پھیلیا تلوار نال اسلام نہیں پھیلیا اوے لڑائی جھگڑے نال اسلام نہیں پھیلیا اسلام پھیلیا پیار نال پھیلیا اخلاق نال پھیلیا ہے
مشن نو اپنے دل چ بٹھال کے لے جا حضرت جناب ابراہیم علیہ السلام اج دعوت دا آغاز کیتا ہے تے سب تو پہلا اپنے گھروں آغاز کیتا ہے اپنے ابا جی تو آغاز کیتا ہے تے باپ جان نے کون ہے باپ ہوئے جنہیں نمرود نو اپنا خدا منیا اور میں تے پڑھتا سا پیا لاہوریا اے او حضرت خلیل اللہ دا باپ ہے جنہیں نمرود دا مجسمہ بنایا تے بازار چوک وچ لایا مجسمہ بنا کے اج ویندے نہیں اے یورپ کنٹریاں دے اندر دیگر جگہ تے مجسمے بنائے جاتے ہیں اے جناب ابراہیم دے باپ آدر نے اوتے جناب چوک وچ ایک مجسمہ بنا کے نمرود دا لایا تے اے نمرود جیڑا اے انعام دیندا اینو اپنا خاص بندہ بنایا آسمان تو آواز ہوندی ہے آئے آئے آسمان تو آواز ہوندی ہے آدر اسی تیرے گھر دے وچ توحید دا بوٹا لا دیواں گے ایسا پودا لگاواں گے جیڑا درخت بن جائے گا جیڑا کدی کٹیا نہیں جا سکے گا تے جدیاں جڑا جدیاں شاخاں قیامت دیاں دیواراں تک پھیل جان گیاں ویکھ لے لاہوریا پھیل چکیاں نے میں تے آنا قیامت دیاں دیواراں تک پھیل چکیاں نے تے مومن مسلمان توحید پرستاں دے دلاں وچ جڑا انہاں نال کنٹیکٹ ہو چکیاں نے کیونکہ او پودا توحید دا پودا سی او رب دی وحدانیت دا پودا سی او رب دی الوہیت دا پودا سی آئے آئے اسی اس پودے نو اپنے خون نال سیراب کرتے رہواں گے اپنے وقت نال سیراب کرتے رہواں گے ہر گلی ہر چوک جگہ جگہ تے رب دی توحید دا پیغام سناندے رہواں گے رب دی الوہیت دے جھنڈے لہراندے رہواں گے ابراہیم خلیل اللہ انہاں دا باپ اے نمرود دا بڑا قریبی ہے میں دس رہا سا اے بڑا قریبی ہے آسمان والے نے انہاں دے گھر پیدا کیتا تے جناب ابراہیم اند 16 سال دی عمر ہے اور نوجوانوں میری ملت دے نوجوانوں کدی حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا مطالعہ کریا کرو آئے آئے ابراہیم اج بڑی محبت دے نال بڑے پیار دے نال اپنے ابا جی کول بیٹھ جاندے نے تے اے نہیں آکھیا لاہوریا اے نہیں آکھیا اے ابا تو کی یہ کام شروع کیتا ہے اے میرے آپیا تو کی یہ کرتا پھرنا اے نہیں آکھیا بلکہ جناب ابراہیم پتہ دے کی آندے نے یا آباتی بار بار کی لفظ آندے نے پہ محبت نہ آندے نے پہ آندے نے یا آباتی انی قد جانی من العلمی پہلا جناب ابراہیم نے ایک اللہ کی ابا جی اس قال لی ابی یا آباتی لما تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا فرماندے نے ابا جی اے جنہاں دی تسی عبادت کردے ہو انہاں دی کیوں عبادت کردے ہو نہ تے تانوں اے نفع پہنچا سکدے نے نہ اے نقصان پہنچا سکدے نے نہ اے تہاڈا کچھ بگاڑ سکدے نے نہ اے تہاڈی حفاظت کر سکدے نے تے نال ہی آندے نے یا آباد
جی پڑھ لو کلمہ پڑھ لو کتے رب دے دربار وچ سرخرو ہو جاؤ گے کتے رب دیاں عدالتاں اندر میں تہاڈیاں سفارشاں کر سکاں گا اللہ بار بار آندے نے یا آباتی لا تعبدی الشیطان پھر آکھیا یا آباتی انی اخاف ان یمسکا آتے نے ابا جی ڈر جاؤ جدوں باپ نہیں کسے پاسے ہوندا پیا تے آتے نے ابا جی ڈر جاؤ رب دے عذاباں تو ڈر جاؤ رب تو خوف کھا لو رب دی پکڑ بڑی سخت ہے تے باپ آندا ابراہیم او ایک گل اور سنیا جے ایک گل اور سنیا جے جناب ابراہیم علیہ السلام رب دے نبی نے تے خلیل نبی نے میرا مالک نبیاں نو کسے اس گندی عورت دے بدن چوں پیدا نہیں کردا مشرکہ عورت دے بدن چوں پیدا نہیں کردا اللہ حضرت ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ ایک بڑی نیک خاتون انبیاء دیاں نسلاں وچوں چلدی آ رہی ہے تے میرے مالک نے تائیں اس خاتون دے بدن چوں حضرت ابراہیم نو پیدا فرمایا حضرت خلیل اللہ نو پیدا فرمایا تے باپ نو دعوت دے نے پہ باپ نہیں مردا آندا ابراہیم یاد رکھی میں کرو کر دیواں گا کرو دے کر دیواں گا جے پھر بھی نہ باز آئیو تے میں تینوں قتل کر دیواں گا آئے ابراہیم دا جرم کیے قصور کیے کہ توحید دی دعوت دیندا پیا تے سچا باپ آندا میں تینوں قتل کر دیواں گا پر اے رب دا ابراہیم گھبرائے بولو تے صحیح گھبرائے اور توحید دا بات کرنا کو آسان کم نہیں ہر کسے دے بس وچ نہیں بابا کے دول جتھے شرک دے اڈے ہون اوتھے کھڑیا ہو کے رب دی توحید دا نعرہ مارنا تے پھر گھبرائے نہیں ڈرے نہیں آکھیا اچھا باجی تسی میرے نال انج پہ کر دیو تہاڈی مرضی ہے تسی کر سکدے ہو میں تہاڈا پتر ہاں دھمکیاں قتل دیاں ملیاں نے اگوں بدتمیزی کیتی تے اج دا نوجوان ماپے تھوڑا جہا غصے وچ آ جان تے اگوں گالیاں تے اتر آوندا ہے اور میں آکھیا اج گالیاں کڈنا اج بدتمیزی کرنا ایس کتاب دے اترن والے دی قسم کرنو تیرے نال بھی انجی ہونا ہی آج یہ نال جویں کرے گا ایویں تیرے نال ہونی ہائے ہائے ابراہیم نے عزت کر کے بخائی ہے رب نے فرما بردار پتر اسماعیل عطا کیتا ہے اور میں پوچھنا وہ دے نالوں بڑا کیڑا تابعدار ہوئے گا جیڑا ایڈی بڑی مثال ہے جویں باپ نال جی جی کرتے رہنے اسماعیل بھی جی جی کرتا رہا ہے آئے آئے اولاد جی جی کرتی رہی ہے جے ابا جی نے آکھیا لیٹ جا پتر ذبح کرنا تے پتر لیٹ گیا ہے جے ابا جی نے آکھیا پتر اپنے دروازے دی چنگاٹ بدل چھڑ اپنے گھر دی چنگاٹ بدل چھڑ تے بدل چھڑیے بیوی نو چھڑ چھڑیا اور کیویں دی تابعدار ہوئے اللہ اللہ پروانے و قرآن دیو گل سن لو ٹائم لنگدا گیا ویلا گزردا گیا پورے علاقے وچ رولا پے گیا اور اے نمرود بے ایمان او بندہ جڑا بڑا طاقتور ہے 400 سال ان پوری دنیا تے حکومت کی
میرے خلیل حضرت ابراہیم علیہ السلام نے کلیاں ٹکر لئی ہے، کلیاں، اور نال کوئی نہیں، باپ بھی مخالف ہے، تے کلیاں ٹکر لئی ہے، اتنا طاقتور ہے، جدوں توحید دے شولے دل وچ ابل دے ہون، پھر اگلیاں طاقتاں رب دی مدد نال ختم ہو ہی جاندیاں نے۔ اوے انہاں نوں ختم کون کردا ہے؟ اوے انہاں نوں ختم میرا رحمان کردا ہے، ساری کائنات دا خالق کردا ہے، دونوں جہاناں دا مالک کردا ہے، جدے حکم تو بغیر چڑی بھی پر نہیں مار سکتی۔ ٹائم لنگدا گیا، ویلا گزردا گیا، کئی دفعہ مقدمے بنے، نمرود نے بلایا، نمرود کول جاندے رہ، اللہ نمرود کول جاندے رہ، جا کے او دے نال بھی مقابلہ کردے رہ۔ اے جناب رولے پہ گئے، اے نوجوان جڑا اے ساڈے بتاں دی توہین کردا ہے، ساڈے الہاں دی توہین کردا ہے، اللہ تے قوم نو حضرت ابراہیم علیہ السلام بار بار دعوتاں دیندے نے پے، جگہ جگہ تے دعوتاں دیندے نے پے کہ کتے قوم جیڑی ہے اے شرک تو بچ جائے، کیونکہ اس علاقے وچ 5000 دے قریب بت رکھیا گیا، 5000 بت جدی پوجا کیتی جاوی۔ کلام واحد کون ہے؟ کون ہے؟ ابراہیم رب دا یار ہے، آئے ہائے کلام واحد ابراہیم نہ کسے موقع تے چکیا نہ ڈریا۔ ایتھے تے نوجوان اج دے نو آکھو نا، ایتھے ذرا کو ٹک ٹاک بنانی ہے، ایکٹنگ کر کے دکھا، فٹافٹ نچن لگ پوے گا، تے جے آکھو کتے مجمع وچ بیٹھ کے رب دا قرآن سنا، تیری انجی لیٹ ٹر جاندی ہے۔ یہ نوجوان آج دے اوتر نوجوان رب دا خلیل ہے، حضرت ابراہیم علیہ السلام نے صدقے جاوا قربان جاوا، جناب حضرت ابراہیم علیہ السلام مقدمیاں دا سامنا کر دینے پہ، کتے جناب والا طرح طرح دیا صحبتاں دا سامنا کر دینے پہ، کتے طرح طرح دیا دشواریاں دا سامنا کر دینے پہ، کتے طرح طرح دیا مشکلاں دا سامنا کر دینے پہ، کتے باپ دیا تنگیاں، کتے رشتہ داراں دیا تنگیاں، کتے علاقے والے بستی والیاں دیا تنگیاں نے۔ اللہ تے ایک دن حضرت ابراہیم علیہ السلام ایک قوم جمع تے آسمان ور چہرہ اٹھایا، رات دا ٹائم ہے، آسمان تے ویکھیا تے ایک ستارہ چمکدا پیا، حضرت ابراہیم آندے نے آلا ربی، اے میرا رب تھوڑا جہا ٹائم لنگیا تے ستارہ
مشکل کشا ہوندا جو عابد لوگو خود ہوئے او معبود ہو نہیں سکدا شریعت مصطفیٰ دے وچ بشر مسجود نہیں ہوندا حضرت ابراہیم علیہ السلام نے دعوت دیتیاں پر قوم ایڈی بدبخت ہے ایڈی بدبخت لعنتی قوم ہے انہوں پھر بھی کوئی سمجھ نہ آئی اے جناب ابراہیم نو دھمکیاں دے دینے پہ تے جناب ابراہیم آندے نے اچھا پھر کسے موقع دے میں تواڈے نہ بتاں دو ہاتھ کر لواں گا ٹائم لنگیا ویلا گزریا ایک دن جناب والا انہاں دا میلہ لگیا نمرود اپنے نام دا ایک میلہ لواندا سی اللہ اے ساری قوم اکٹھی ہو کے اس میلے وال جاندی ہے بھئی اور پگاں پیتیاں نے شراباں پیتیاں نے چرسا اڑدیاں نے پئیاں فیم اڑدی ہے پئی کتے پوڈر چلدا پیا ہائے ہائے کہ سارا کم کنا تو چلدا آ رہا مشرکاں تو چلدا ہوندا پیا کنا تو مشرک تو چلدا بعد بندہ مومن بندہ اس چیز نو پسند کردا اوے او میلیاں نو پسند کردا او گج کے بول میلے پسند کردا جا اے نہ سمجھی میں قبرستان جان دا قائم جا کے قبر اسی تے اونے کولوں منگنے آ جنے کولوں خلیل اللہ منگ گئے جنے کولوں پیران پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنے کول میرے آقا منگ دے چلے گئے جنے کولوں منگن دا میرے نبی نے فرمایا اور دنیا والے ہو اگر توانو جتی دے تسمے دی بھی لوڑ پوے تے رب کولوں منگیا کرو اگلی گل سن منگنا تیرا کم میں خلوص نال منگنا عطا کرنا رحمان دا کم ہے اے جناب میلے دی دعوت دیندے نے پہ ابراہیم چلتے نو میلہ وکھائیے اوتھے کنجریاں نچدیاں وکھائیے اوتھے بے حیائی دکھائیے دعوتاں پہ دیندے نے ابراہیم ہے نوجوان نے تے آندے نے پہ بیدارا میں ایہو جی گندگی تو بیمارا میں اینو پسند نہیں کرتا آئے آئے اینو میں لائک تے پسند نہیں کرتا حضرت ابراہیم نے بیداری دا اظہار کیتا ہے اے جناب سارے ٹر گئے تے رب دے یار نے ایک کلہڑا پھڑیا موڈے تے رکھیا تے نہ تے بت خانے ٹر گئے شرم خانہ جنوں کیا جاندا سی اوتھے پہنچ گئے تے ویکھیا تے جناب طرح طرح دیاں ڈشاں پئیاں نے طرح طرح دے کھانے پے نے تے 72 دے قریب سونے تے چاندی دے بت بڑے پے نے اللہ اللہ ابراہیم آندے نے اور کھاندے نہیں تواڈے سامنے کھانے پے نے کھاندے نے کتے کھیرا کتے طرح طرح دے جناب ڈشاں پئیاں نے اور کھاندے نہیں پے ہن او بولن کیویں پتھر کیویں بولدا بت کیویں بول سکدا اللہ اللہ انہاں نوں آندے نے تے نال ہی کلہڑا پھڑیا تے کسے دی باں لا دتی کسے دا ہاتھ لایا کسے دی گردن لا دتی کسے دی لت کٹ دیندے نے کسے دی جناب سر دے دو حصے کر دیندے نے 72 دے 72 نوں ہی انہاں جناب انہاں دی ایسی تیسی کر کے انہاں نوں ملیا میٹ کر کے رکھیا تے اے دسیا کہ اے اپنی حفاظت کرن جو کہ نہیں دوجیاں دی کیویں حفاظت کرن گے تے بڑا جڑا ساریاں تو بت رکھیا سی او دا ایک بازو لایا کان لایا نک لایا لا کے تے دوسرے کندھے تے رکھ دیتا رکھ کے تے ٹر گئے ادھروں جناب نشے وچ ٹٹ قوم نکلی ہے جڑے ویلے نکلی ہے تے
ترشول پھڑیا تسبیح پھڑی پھڑ کے دے اس قوم وچ آیا آگے آگا تسی نشہ کرتے پھر دے ہو میلے ویندے پھر دے ہو ذرا اپنے بت خانے وچ تے جا کے ویکھو تے کی بنیا ہے ادا قوم نو آکھیا انگل لائی اگ لا کے قوم نو ادھر ٹوریا قوم نسی آ رہی ہے آ کے ویکھیا تے جناب انہاں دی توہین ہوئی پئی ہے بازو کٹے نک کٹے ٹورا نتھیاں تے جناب انہاں دی بری حالت ویکھ کے آندے نے نا مسکیناں تے فقیراں دی حالت کیڑا ظالم کر گیا ہے ایک اللہ کر دے رہے پہ انشاءاللہ بقیہ اگلے خطبہ جمعہ اندر بیان کریں گے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو توحید تے استقامت دے دے اللہ سانو عقیدہ توحید سمجھن دی توفیق عطا کر دے اللہ ذوالجلال کی قسم ہزارہ مسجدہ بنوا لو ہزارہ کروڑا خرچ بتا کر لے یقین جانو اگر عقیدہ توحید نہیں ساری زندگی دا کروڑا اور ساری زندگی دیا عبادتاں رب نو نہیں چاہیدیاں رب دے ہاں قبول کوئی نہیں جدوں تک عقیدہ توحید نہیں ہوئے گا ہر عمل دی قبولیت دی پہلی شرط ہے کہ بندے دا عقیدہ توحید ہوئے رب نو ایک منن والا ہوئے اللہ کو دعا ہے اللہ سن توحید کی سمجھ عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين الشهوات عبد الرحمن تو مہربان ہے تو قدردان ہے تو بڑا مہربان ہے یہ درد منگتے سوالی بن کے آئے یا اللہ ساڑھے بدلے کچھ نہیں اللہ سب سارے معاف فرما یا اللہ سونے ویکھے گا بیماریاں دے باوجود دور دراز تو سفر کر کے موسم کی خرابی دے باوجود نہیں ویندے گرمی ہے نہیں ویندے سردی ہے نہیں ویندے کیویں دے حالات نے تیرے نبی دی محبت لے کے تیرے خلیل دا پیار لے کے تیرے قرآن دا پیار لے کے اوندے نے اللہ جنے بھی اوندے نے انہاں ساریاں نوں دن دگنی رات چوری ترقیاں عطا فرما میرے مولا کریم انہاں نوں ہر کام وچ خواتین ہوندیاں نے اللہ انہاں دے ہر معاملے اندر سب دی مدد فرما یا اللہ سونیا اسی تیرے در دے سوالی منگتے ہاں اللہ سارے گناہاں کے اندر کوئی تبدیل فرما میرے مولا کریم مقروضاں دے قرضے دور فرما دکھیاں دے دو سکھاں در تبدیل فرما میرے ملک پاکستان دی عبادت فرما ملک پاکستان دے اندر اسلام دا بول بالا فرما کشمیر فرما فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرما اللہ جنہاں نمانیوں بہنوں دے بھی کوئی نہیں اللہ نے سارے میرے عطا فرما ارشم دیا خالقہ مالکہ جو بجمان سکے عطا فرما کئی ایسے میں جنہاں دیاں دل ویچنے پر ستانہ دینا راب دے کیتے میں سب دے دل دیاں دے مراداں پوریا فرما مقروضاں دے قرضے دور فرما اللہ سمجھ لے جو کلے ایسے نوجوان ہوں گے جنہاں دے باپے ٹر گئے کئیاں دے باپ ٹر گئے کئیاں دیاں ماں ٹر گئیاں کئیاں دیاں بہناں ٹر گئیاں کئیاں دا کوئی چلا گیا ہے میرے مولا جلا جو اس جہان کو ٹر گیا اللہ نو جنت الفردوس اندر جگہ نصیب فرما ارشاد خالقہ میرے سمیت جی دے پاس دے محترم چلے گئے بھائی عثمان صاحب حاجی عثمان صاحب اللہ انہاں دی ہمشیرہ محترمہ یا اللہ سونے دی
اس کا روئی دنیا تک آباد فرما میرے مولا کریم اس کے اندر روح کا بہار پیدا فرما یہ دوست اس کا کام کرتے ہیں جن آدمی کام کی کر اللہ کو نہ دے کاروبار دے کرام دے اندر رحمت و برکت کا نزول فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلق محمد وعلى اله وصحبه اجمعين برحمتك يا ارحم